کریم علیہ السلام نے فرمایا علی باب علمی، اتھے تے فرمایا علم دا شہر، پھر فرمایا حکمت دا کار. ہوں تیسری مرتبہ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا علی نو اللہ پاک نے میرے علم دا دروازہ بنا. مطلقاً نہیں فرمایا علی باب علمی، اتھے ہوں شہر دا ذکر کوئی نہیں، گویا علم دا سمندر ہے میرا مصطفیٰ تے ان دا دروازہ سیدنا علی المرتضیٰ دی ذات. مل کے بولیے سبحان اللہ. وہ علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ جنہ نے حضور دی بارگاہ وچ بیٹھ کے کسے مکتب دیاں کتاباں نہیں پڑھی، کسے کالج تے یونیورسٹی دا سلیبس نہیں پڑھے، کسے پروفیسر دا متعین کردہ نصاب نہیں پڑھیا. مولا علی شیر خدا بس حضور دی بارگاہ وچ بیٹھے رہندے سن، دیدار مصطفیٰ کرتے رہندے سن، اور علم دے سمندر آپ دے سینے دے اندر جلوہ گر ہوندے رہندے سن. وہ سیدنا علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ جنہ دے متعلق میرے آقا علیہ الصلوۃ والتسلیم دا فرمان ہے کہ ساری آسمانی صحائف جتنے رب نے نازل فرمائے آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام سے، وہ سارے صحیفیاں دا علم تے نچوڑ اللہ پاک نے زبور شریف اندر رکھے تے سارے صحائف اور زبور دار جوڑا نچوڑ ہے وہ اللہ نے تورات شریف اندر منتقل فرمایا. ہن تورات بھی زبور بھی تے سارے آسمانی صحیفے تے کتابیں چھوٹے کتابچیاں دا جڑا سارا نچوڑ ہے نا وہ اللہ پاک نے انجیل دے اندر جمع فرمایا. ہن انجیل دا بھی تورات دا بھی زبور دا بھی تے سارے آسمانی صحائف دا نچوڑ اللہ بے نیاز نے قرآن مجید دے اندر منتقل فرمایا. اور پھر سنو یہ ساری آسمانی کتاباں سارے صحائف اور بشمول قرآن پاک اللہ کریم نے یہ ساری چیزاں دا جڑا علم ہے نا وہ رب ذوالجلال نے سارے مضامین سورت فاتحہ دے اندر منتقل فرمائے. تے ساری آسمانی کتاباں سارے صحائف قرآن مجید سمیت سورت فاتحہ سمیت اللہ پاک نے ساری چیزاں اکٹھیاں کر کے سارے نچوڑ کٹ کے رب ذوالجلال نے بسم اللہ شریف کے اندر منتقل فرمایا. اور یہ سارے جتنے میں شمار کر چکا یہ سارے اکٹھے کر کے بسم اللہ شریف اللہ پاک نے یہ سارے دا نچوڑ بسم اللہ دی بعد وچ منتقل فرمایا. اور پھر پہلیاں آسمانی کتاباں پھر قرآن مجید پھر سورت فاتحہ پھر ساری بسم اللہ پھر باوی ان سارے علماں نو اللہ نے اکٹھا کر کے ان دا نچوڑ بعد نقطے وچ منتقل فرمایا. ہن سنو مولا علی شیر خدا فرما دیں ان النقطۃ تحت الباء، لوگو جس نقطے دے اندر اللہ پاک نے سارے علوم منتقل فرمائے او بعد نقطہ میں علی المرتضیٰ دی ذات ہے. اونچی بولو ذرا سبحان اللہ. او بعد نقطہ میں علی المرتضیٰ دی ذات ہے. اور فرمایا اگر میں اس بعد نقطے دی تفسیر کرا نا، کون فرما رہے ہیں؟ حسنین کریمین دے بابا جان اور شہر علم دا دروازہ مولا علی. آپ فرما رہے ہیں اگر میں بعد نقطے دی تفسیر کرا انیاں کتاباں لکھ دیواں کہ 70 اٹھ ہونا کتاباں اٹھاون تو عاجز آ جان. ایک نقطے دی تفسیر اس قدر میں تحریر کرا کہ 70 اونٹ میری انہاں تفسیراں نو اٹھا نہ سکن. اونے سیدنا علی المرتضیٰ سٹیج تے بیٹھے ہوئے